یوسف علیہ السلام جدو مصر دے بادشاہ بنے آپ ایک دن جنگل چ گزرے تھے، جبریل آ کے سواری دی مہارا پکڑ کے عرض کی تھی نبی اللہ فرماندا کہ ذرا سواری تو نیچے اترو، آپ نیچے اترے، عرض کی تھی او اکھاں دی کلی چ جاؤ، آپ گئے اندر دیکھا تے کہ مائی چرخا پہ کرتے تے مائی دے منہ چ دند بھی کوئی نہیں، اکھاں چ نور بھی کوئی نہیں، تے مائی چرخا کرتے تے چرخے دے ہر گیڑے تے مائی آکھے یوسف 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 اللہ نے فرمایا یوسف علیہ السلام نو کہ اے اس مائی نو نال لے کے جاؤ تے نال جا کے نکاح کرو۔ اللہ دے نبی نے عرض کی تھی اللہ مائی کون ہے؟ اللہ نے فرمایا کہ اے زلیخا ہے۔ اللہ دے نبی یوسف رو پہ تے عرض کی تھی یا اللہ اے مائی وڈیری بن گئی، منہ چ دند کوئی نہیں، اکھاں چ نور کوئی نہیں، تے یا اللہ کدے اے دنیا دی سب تو خوبصورت عورت سی تے میں دنیا دا سب تو خوبصورت مرد، اے نوجوان سی تے مصر دی ملکہ سی تے مینوں اس 7ویں کمرے چ محل وچ لے گئی، 7 تالے لگا کے تے انہیں دوپٹا اتاریا تے مینوں کہن لگی قالت حیت لک وے یوسف جلدی کر تے میں تے اودوں کیا سی قال معاذ اللہ دی پناہ اودوں جوان سی ہن وڈیری ہو گئی، اودوں حسن والی ہوں تے منہ چ دند کوئی نہیں، اکھاں چ نور کوئی نہیں، اودوں ملکہ سی تے اج جنگل چ چرخے پہ کتدی تے ہن کی قبول کرو؟ اللہ فرمایا یوسف تو ہاں کر جوانی اسیں دینی ہے۔ یوسف علیہ السلام نے ہاں کی تھی، زلیخا جوان ہو گئی، شادی ہو گئی، بچے بھی ہو گئے، او پتہ چلے ہو ڈیرے والے ہو سائیں قبول کرنا تے کچھ جیاں بھی سونیاں ہو جاندی ہے، او سائیں قبول کرن تے او کچجیاں نو کر لین تے انہاں ورگیاں چج والیاں کوئی نہیں، او کچجیاں نو قبول کرن تے انہاں ورگیاں سونیاں کوئی نہیں، او نہ قبول کرے تے ابو لا ورگے گھوریاں نو قبول نہ کرے، او سائیں قبول کرے تے بلال ورگے کالے نو کالے جو پیا من بھائے سہاگن وہی ہے، جو پیا من بھائے جڑی سائیں نو قبول ہو جائے او خصمان او جڑیاں قبول ہو جانا اوہی پریاں اوہی پلیاں جڑیاں سائیاں نو قبول ہو جانا۔ دعا کریا کرو کو سائیں ویکھ چھڈے۔ میرے بابا جی تاجدار چورا شریف میں فرما دے بیٹا جنوں کو سائیں ویکھ چھڈے انہوں سارے پہ ویکھ دے، پر گل سائیاں تے ویکھن دی دعا کریا کرو سائیں ویکھ چھڈے۔ اللہ فرمایا جبریل اینو لے جا، اے جڑا ماڑا نا عشق وچ روندا بھائی دی اینو لے جا۔ جبریل فرما دے مد کان چاکھیا اٹھ تینوں سائیاں قبول کیتا ہی، فرما دے نے اٹھ کے تے خوشی چ پر چھڈے، میں نظر مار کے ویکھیا تے پوری جنت چ سونا برا کی کوئی نہیں سی۔ جب سائیں قبول کر تیاری ہو گئی، براق تیار ہے، اللہ فرما 70,000 فرشتے نال لے جا۔ کی میں تیاری کی تھی وہ بڑی لمبی گل ہے، بس آگے تیار ہو کے نہ تے آگے سارے تے اندر او سوتا جڑا کدے سوتا ہی نہیں۔ رات 2 بجے دی فلائٹ ہوئے مدینہ طیبہ دی تے نیند آوندی اوے اللہ کرے ہو جائے یار، بولو سبحان اللہ۔ نیند آوندی نہیں نا تے ملاقات ہوئے رب نال تے سو گئے سبحان اللہ۔ اگے سوندے نہیں، اینا جاگدے نے کہ رب کہندا یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا۔ اللہ فرماتا مزمل دی بکل والیا کدے آرام بھی کر لیا کر۔ سبحان اللہ۔ اگے اینا جاگدے نے سوندے نہیں، اج رات ملاقات دی تے اج سون دی، اج جاگن دی رات ملاقات دی مسل دی رات تے اج سو گئے۔ آکھیا سونیا اج تے رات ہی جاگن دی سی، اج تے ملاقات دی رات تے ملاقات ہوے محبوب نہ تے نینداں تے نہیں نہ ہوندیاں۔ کالے جوالی والے جواب آوے کہ کلا دے نبی موسی کلیم نے اڈیاں چکے آکھدے نے رب یارنی رب یارنی رب یارنی، یا اللہ جلوہ بھی کھا، یا اللہ جلوہ بھی کھا، یا اللہ جلوہ بھی کھا، اتو آواز آوی اللہ ترانی تو نہیں ویکھ سکدا۔ فرمایا میں غلاماں نوں دسنا چاہنا کلیم ہوندا جڑا اڈیاں چک کے آکھے جلوہ بھی کھا، کہ حبیب ہو جائے جڑا چادر تان کے سو جائے تے آکھے ویکھنا جے تے آپے ہی جگا کے لے جائے۔ کلیم ہوندا جڑا اڈیاں چک کے آکے جلوہ ویکھدا تے حبیب ہوندا جڑا سبحان اللہ چادر تان کے سو جائے تے آکے ویکھنا جے تے آپ ہی جگا کے لے جائے۔ ہن میں سمجھن والے واسطے گل کرن لگا قرب موسیٰ
قرب محمد اور ہے اور طور سینہ اور ہے عرش معلا اور ہے اور طور اور معراج کے حساب سے ہوتا ہے ایام اپنا جانا اور ہے ان کا بلانا بھائی اپنا جانا اور ہے ان کا بلانا موسیٰ آپ جا رہے نے اتھے سائیں بلائے جا رہے قرب موسیٰ اور ہے قرب محمد اور ہے طور سینہ اور ہے عرش معلا اور ہے تے اندر او ستا ہے جڑا کدے ستا ہی نہیں تے جبریل دروازے چ کھڑا تے عرض کیتی جی اے آواز دیواں اللہ فرمائے نہیں جبریل ان الذین ینادونک من وراء الحجرات اکثرهم لا یعقلون اللہ فرماندا جڑا محمد دے حجرے دے باہر کھلو کے آوازاں دیندے نا یا رسول اللہ یا محمد اللہ فرماندا انہاں نو عقل ہی نہیں اکثرهم لا یعقلون عقل ہی نہیں انہاں نو اللہ فرماندا خبردار جبریل ایتھے آواز نہیں دینی اچھا تے کنڈا کھڑکاواں اللہ فرمایا نہیں لا ترفعوا اصواتکم کدرے آواز نہ اونچی ہو جاوے تے بغیر اجازت ہی پھر لگا جاواں تسی اپنے دروازے تے کی بورڈ لکھ کے لگاندے ہو بغیر اجازت اندر آنا منع ہے دروازہ محمد دا تے اللہ نے فرمایا یا ایھا الذین آمنوا لا تدخلوا بیوت النبی الا ان یؤذن لکم اللہ فرمایا او ایمان والو دروازہ مصطفیٰ دا بغیر اجازت اندر آنا منع ہے سبحان اللہ رب نے قرآن چی فرما دیتا بغیر اجازت اندر آنا منع ہے ہن جبریل دروازے چ کھڑے نہ آواز دینی ہے نہ کنڈا کھڑکانا نہ اندر جا سکدے تے کریے کی اللہ فرمایا چھت تے آؤ جبریل چھت تے آگے ہن کی کرا فرمایا ففرج عن سقف بیتی سوراخ کر سبحان اللہ عرض کیتی کتھے کرا فرمایا سوراخ اوتھے کری جتھے میرے یار دا چہرہ سامنے ہوئے سبحان اللہ یا اللہ کی وجہ ہے فرمایا جدو تو جگانا ہے تے اے اس طرح کر کے میرے یار نے جدو کمبل ہٹانا ہے نا اچھا کدے غور کریو گھر جاؤ گے نا تے گھر چ بچہ ہوئے نا ستا ہوئے تے ماں بھی گھر دے کم شم کر دیندی ہے تے بچہ چیخ مار کے اٹھے نا تے ماں گھر دی کسے کونے چ بھی بیٹھی ہوئے ماں دی دوڑ لگ دی سبحان اللہ تے ماں اس ویلے بچے نو گود وچ لے کے پیار کرے گی متھا چومے گی رخسار چومے گی آکھے گی صدقے جاؤ سبحان اللہ کیڈا سونا پیا لگدا ہے ماں نو سب تو زیادہ بچے تے پیار اس ویلے ہوندا جدوں بچہ سوتا اٹھدا ہے نا اس ویلے ماں نو بچے نال پیار بڑا ہوندا ہے قدرتی معاملہ ہے اللہ فرمایا جبریل تو میرے ماہی نو جگانا ہے تے میرے یار نے اس طرح کر کے جدوں اٹھنا ہے نا تے ماں ہوے تے کہندی صدقے جاواں سبحان اللہ کیڈا سونا لگدا ہے واری جاواں ایتھے ماں تے ہے کوئی نہیں سوراخ یار دے چہرے دے سامنے کری جدوں یار کمبل ہٹاوے گا میں کہاں گا سبحان الذی اسرا بڑی پاک میری ذات جن نے تیرے جا سونا بنایا ایڈا ہی سونا بنا دیتا رب بھی کہندا سبحان اللہ تو تسی گھر جا کے بولیا جی سبحان اللہ تھوڑا ہور اولا بولو باہر آواز نہیں جانی چاہیے تے ہاتھ چکنے ہی نہیں مت کدھر کوئی شہید ہی نہ ہو جائے جبریل نے سوراخ کیتا تے اندر اچھا بھی پڑھے لکھے نوجوان بیٹھے میں سچی دسو کڈا سوراخ ہوے گا جدے وچوں جبریل گزر گئے سبحان اللہ پتہ جبریل کڈا جبریل دا 600 پر 600 پر ایک پر کھول دے تے ساری کائنات دے پردے سائے تھلے آ جاتی جتنی دیر چ انسان اکھ جھپکدا ہے نا اتنی دیر چ سدرۃ المنتہا تو لے کے زمین دی تحت سرا تک جبریل 70 چکر لگاوے گا سبحان اللہ اتنی طاقت ہے جبریل دے وجود وچ پر او کنا کو سوراخ ہوے گا جدے وچوں ایڈا بڑا جبریل گزر گیا آخر جبریل تیرا تے وجود تے ہستی بہت بڑی ہے تے تو اس سوراخ چ گزریا کیویں جبریل نے آکھیا میں مصطفیٰ دی بارگاہ چ آیا میں کوئی ہستی نال لے کے آیا
اتنے کو ہستیاں نال تے نہیں نا آکے لے کے آئی دیاں اتنے تے مر کے آئی دے اتنے تے مٹ کے آئی دے اتنے یار دی بارگاہ چ اپنیاں ساریاں ہستیاں مٹا کے آئیے پھر محمد دے دردیاں حاضریاں مل دیاں پر پہلے ہستیاں مٹانیاں پہ دیاں آکھے میں جبریل بن کے نہیں آیا میں محمد دا غلام بن کے آگے ہن سرکار ستے آکھے ہن ہلاواں اللہ فرمایا نہیں آواز دے ماں نہیں تسا غور کیتا بچہ ستا ہوئے تے ماں سارے گھر والوں پتہ کی چلی یہ محبوب ہے نا لاڈاں والا ستا اللہ فرماتا خبردار کوئی بولے تے جگانا بھی ہے تے کیویں جگاواں آواز نہیں دینی اونچا تے بولنا ہی نہیں عرض کی دی اللہ کی کرن اللہ فرمایا جبریل قبل قدمی اللہ نے رضا فرمایا جبریل میرے یار دے قدم چم لائے تم میرے یار دے قدم چم جبریل نے ہونٹ نبی دیاں تلیاں سے رکھے جبریل چمی جا رہا چمی جا رہا چمی جا رہا کل چم چم کے کہندا نہ جنت نہ جنت کی کلیوں میں دیکھا نہ جنت کی کلیوں میں دیکھا مزاج محمد کی تلیوں میں دیکھا مزاج محمد کی تلیوں میں دیکھا جبریل چمی جا رہے اج لوگ کہتے ہیں پیروں نو چمیا شرک ہو جاتا ہے جبریل نے دسیا اور چمیا کرو میں جبریل بھی سنی میں جبریل بھی سنی او مرشد دے قدم چمی جا پیرے باو فرماتے ہیں جے تو چاہے وحدت رب دی چم مرشد دیاں تلیاں تلیاں چم یار تلیاں جبریل چومیا لوگ بیلی کہندے نے بیکو جی اے پیراں دیاں قبراں چومدے نے اے ہاتھ چومدے نے ولیاں دے تے او جدو کعبے جاندے نے تے حجر اسود اوتھے پتھر نو جا کے چومدے تے پوچھے نا اینو کیوں چومدے تے کہندے نے اے جنتی ہے نا جنتی پتھر اینو چومیے تے بخشش ہو جاندی ہے تے میری گل سمجھے چاہ گئی تے جے جنتی پتھر چمیا جا سکتا ہے پھر جنتی بندہ بھی چمیا جا سکتا ہے بھائی اسی کیڑا سارے نو چمنے اسی بھی تے جنتیاں نو چمنے تے جے جنتی پتھر چمیا جا سکتا ہے تے جنتی بندہ نہیں چمیا جا سکتا جڑے ہونی آلے رسول تے نسل رسول تے خون رسول جنہ تے جنتی ہون چ شک کریے بندے دا اپنے پلے ایمان نہیں رہندا پھر انہاں نوں نہیں چمیا جا سکدا جے جنتی پتھر چمیا جا سکدا تے جبریل ماہی دے قدم چم رہا چلیے پیرے باہو دے دربار تے ایک چکر لگا لے آئیے چلو تسی نہیں بولے پھر کدے چلا گے نہیں باندھی سبحان اللہ نال دے بندے نال مشورہ کر لو تے جے باندھی ہے تو روند نہ مارو تے اونچا بولو سبحان اللہ اگلے دن رحیم یار خان گیا شاہ جی تو میں انہوں نے آکھیا روند نہ مارو کوئی ایک دوسرے نے پوچھن لگ پیا روند کی ہوندا تے تانوں تے پتہ تسی مار دے رہندے ہو لہذا روند نہ مارو تے اونچا بولو سبحان اللہ ہاتھ چوک کے بولو اونچا بولو سبحان اللہ ہو سکتا میرے بات تسی یہ بھی شاہ جی نے پوچھو آسی صاحب ہاتھ کیوں کھڑے کراندے سن میں آپ ہی دستا بھائی اللہ نے سورہ یاسین چ فرمایا الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم اللہ فرماندا قیامت نوں زباناں بند ہو جان گیاں تے ہاتھ بولن گے تے جدوں قیامت نوں اللہ میرے تواڈے ہاتھ نوں پوچھے اے کی کردا سی تے ہاتھ اے نہ کہے اے دودھ وچ پانی پاندا سی پٹھے بگانے وڑ لیندا سی نہیں ہاتھ کبے معاف کر دے جو بھی کردا سی انج جدوں کملی والے دا نام ہوندا سی نا میں اونچا ہو کے سبحان اللہ کہدا سی اس ہاتھ نو بخشے دا وسیلہ بنا کے بولو سبحان اللہ عرفان دے سلطان نے فرمایا جے تو چاہے وحدت رب دی چم مرشد دیا تلیاں مرشد نظر کرم دی کر
سی چھڑ بیسن دل دیاں کلیاں ان کلیاں دی ایک لالا ہو سی او گل نازک گل پھلیاں او مارے جا سن او یہی میرا کامل باہو کتنا سنگ کی داد ولیاں شکر ہے نعرہ لگا ہے میں آکھے تو رواج ہی کوئی نہیں ہے پر چلو آخر تے صحیح پر ڈکا تو کھلا ہے چم مرشد دیاں تلیاں ہوں بیلی کہندے نے چمنا شرک سنیا جنو چمنا کہندے نے شرک سچی دسو اللہ نظر آندا کدے کسی نے رب نو چمدیاں ویکھے نہیں تے چمنا شرک کیویں ہو گیا شرک تے او ہوندا جو رب لئی کریے کسی ہور لئی کریے بھائی چمنا شرک نہیں چمنا تے شرک دا اللہ کی توڑ دیندا پتہ چلیا رب نہیں چمیا جا سکدا جیڑا چمیا جاوے او رب ہو نہیں سکدا اسی چم کے دسنے اسی رب سمجھ کے نہیں چومدے اسی بندے سمجھ کے چومدے ہیں ٹھیک ہے رب تے چومے نہیں جا اوتے نظر ہی نہیں آندا لا مثل له ولا مثال له اوتے نظر ہی نہیں آندا وبصره الذي يبصر به آپ کہندا پر نظر پھر بھی نہیں آندا گرامی قدر حضرات بس جبریل نے چومیا تے حضور اٹھے اکھے چلیے پھر گئے آ گئے کیویں گئے تے کیویں آئے پھر کدے دساں گا بس آ گئے وقت زیادہ ہو گیا او میں تانوں ساری معراج دا نچوڑ ایک ہی جملے چرچ کر دیا نبی کریم علیہ السلام معراج کرن گئے تے ایک درخت دی ٹہنی نو نا میرے نبی دا امامہ شریف لگ گیا او ٹہنی اجے پہ ہل دی ہے تے میرے نبی عرشاں فرچا دیا سارا بھی کر وہ جڑے دروازے دی کنڈی کھول کے گئے وہ کنڈی پہ اجے ہل دی سی بستر جڑے چو اٹھ کے گئے وہ اجے انج گرم جمیں کو ہون اٹھ کے گیا جڑے پانی نہ وضو فرما کے گئے وہ پانی اجے پہ چلدا سی تے حضور آ بھی گئے تسی پوچھو گے اسی صاحب 18,000 سال دا سفر تے کنڈی ہل دی رہی بستر گرم رہا پانی چلدا رہا ٹہنی ہل دی رہی آسان کر کے تو سمجھا دے میں اے ہن سارے محفل چل رہی اتنے کیمرے گنو ماشاءاللہ لگے لائٹنگ چل رہی ساؤنڈ سسٹم چل رہا تے اللہ نہ کرے جے کوئی جا کے پیچھے مین سوچ ہی آف کر دے تے کیمرے ساؤنڈ سسٹم لائٹ ہر چیز رک گئی تے او 2 سال بھی مین سوچ آن نہ کرو تے سب کچھ باندھ دیتے جے 2 سال بعد آن کرو تے نال ہی کیمرے بھی چل پے لائٹ بھی چل پے ساؤنڈ بھی چل پیا کملی والے نے کائنات دی جان حضور اس جہان نو چھڑ کے اوتھے گئے کنڈی رک گئی پانی رک گیا ٹہنی رک گئی جان واپس آئی کنڈی ٹر پئی پانی ٹر پیا کیونکہ جان سونا جان ہے وہ جہان کی جان ہے تو جہان ہے سرکار اس جہان سے گئے تھے جہان رک گیا واپس آئے تو پھر ٹور نبی پاک کی دو واپس آئے کیوں گئے تھے کیوں آئے آدم علیہ السلام آئے نا تے آپ نے فرمایا اللہ ایک کوئی ہے قوم نے پوچھا تو ہنو کنے دسیا فرمایا جبریل نے ابراہیم آئے تو نبی آکھا با الہکم الہ واحد اللہ ایک کوئی ہے پوچھا تو ہنو کنے دسیا فرمایا جبریل نے موسیٰ کلیم آئے تو نبی فرمایا اللہ ایک کوئی ہے کنے دسیا جے آکھا جبریل نے عیسیٰ آئے تو فرمایا اللہ ایک کوئی ہے پوچھا کنے دسیا فرمایا جبریل نے جدو آئی نا معراج دی رات جبریل سدرہ تے رک گئے نبی پاک نے فرمایا تیرے آنکھیں نبیاں فرمایا اللہ ایک کوئی ہے تو اللہ ویکھیا
کہندا ویکھیا میں بھی کوئی نہیں او سوراخ وچوں کوئی آواز ہوندی ہے سن کے میں نبیاں تک وحی پہنچا دیندا رہیا کولین والی جڑے ویلے معراج کر کے واپس آئے اللہ نے فرمایا قل هو اللہ احد اللہ نے فرمایا کملی والے تو بھی کبھی اللہ ہی کوئی ہے میرے نبی نے فرمایا مکے والے اللہ ہی کوئی ہے لوگوں نے پوچھا کنے دسیا ہے فرمایا دسیا کسے نہیں دیکھ کے آیا ایک کوئی رائیت ربی فی احسن سورہ اور آسان کر دے سارے نو سمجھ آ جائے اے صبح اللہ نہ کرے عدالت چ مقدمہ ہوئے تے 3 گواہ ہون عدالت وچ جج پہلے گواہ نو بلا کے پوچھے کہ راتی پکے ڈیرے محفل ہوئی تے تو ویکھی آکھے ویکھی تے کوئی نہیں سنیا ہی ہے کدے کولو سنیا ہے او فلاں بندے کولو سنیا اونوں بلاؤ او دوسرا گواہ آ گیا تے انہوں پوچھا بھائی تو راتی محفل دیکھی او آکھے نہیں جی ویکھی کوئی نہیں اشتہار ویکھیا تے سنیا ہوئی سی کدے کو سنے او فلاں کو آخری گواہ نو پیش کیتا جاوے تے عدالت وچ جج انہوں پوچھے آخری گواہ نو بھائی تو واقعہ ویکھیا وقوع تے موجود ہے او کہے ویکھیا میں بھی کوئی نہیں میں بھی سنیا تے سارے ہی جھوٹے تے جی آخری کہہ دے میں ویکھیا ہے تے سارے سچے نبیاں آکھیا رب کوئی ہے آکھیا کنے دسیا آکھیا جبریل نے تے جدو آئی نا کملی والے دیواری تے آخری سی نا تے آکھیا میں ویکھ کے آیا کوئی ہے سارے نبی سچے ثابت ہو گئے کیونکہ سونے دی ویکھی گواہی سی نا ویکھی گواہی رب نے آخر تے اونوں رکھیا جدی ویکھی گواہی رأیت ربی فی احسن سورہ نوجوان جدو حضور معراج کر کے آئے نا تے بس گئے تے آگے تے اجے کنڈی پہ ہلدی تے انی دیر چی آگے تے نبی پاک گلی چ نکلے نماز پڑھن واسطے نا تہجد دی نماز پڑھن واسطے تے گلی چ رون دی آواز آئی اعلی حضرت والد مولانا نقی علی رحمۃ اللہ علیہ فرماتے نے گلی چ کسے دے رون دی آواز آئی اندھیرا بڑا نبی پاک نے دیکھیا ایک عورت نا کپڑے دی کٹھی لیا کے نا تے نبی پاک دے دروازے دے نال ٹیک لگا کے بیٹھی رو رہی حضور قریب گئے فرمایا بی بی رات میں اس ویلے گلی چ کیوں رو رہی انہیں جدو نبی پاک دا رخ انور ویکھیا نا سبحان اللہ او یار موسیٰ کلیم ویکھن گئے تے سوئی دے نکے دا کروڑواں حصہ ویکھ کے آئے او بھی رب نے ڈائریکٹ نہیں بکھایا کوہ تور تے رکھیا تے کوہ تور نو بکھایا تے تور سڑ گیا تے موسیٰ خود رفتا ہو سوئی دے نکے دا کروڑواں حصہ رب دی تجلی ویکھی فلما تجلی ربہ للجبل جعلہ دکا وخر موسیٰ صاعقا تے موسیٰ دا حسن اتنا ہو گیا جڑا ویکھدا نبی نہ ہو جاندا او جڑا سوئی دے نکے دا کروڑواں حصہ ویکھ کے آوے او دے حسن دا عالم ہے تے جڑا رب نو ویکھے اکھ بھی نہ چپ کے او دے حسن دا کی عالم ہویا ہوے گا جڑا ما زاغ البصر وما طغى اکھ بھی نہ چھپ کے ویکھدا او دے حسن دا کی مائی نے جدو ویکھیا نا تے رو کے کہن لگی میں ایک یہودی دی لونڈی تے نوکرانی ہاں او مدینے رہندا تے مکے کسے کم نہ لایا تے میں نال آئی تے مکے دے قریب میرا پیکیاں دا گاؤں ایک چھٹی لا کے بچیاں دا پتہ لین گئی سا بخار ہو گیا 3 چھٹیاں کر آئیاں تے ڈر دی گھر نہیں جاندی مالکا مارنا پڑا اے میرے وال ویکھو بھائی پکے ڈیرے والے اے اس طرح کر کے نبی پاک نے دی گٹھڑی اٹھائی سبحان اللہ سر تے رکھ کے فرمایا آ بی بی اٹھ میں تیری سفارش کر کے آواں اٹھن لگی تے بخار دی شدت نہ اٹھے ہی نہ جاوے نبی پاک نے اپنی کملی دا کونا پکڑا کے فرمایا لب پھڑ جنہاں محمد دے آسرے مل جان اٹھن تو رو کی کوئی نہیں سکتا اچھا ان اکھیاں بند کر کے تصور تے کرو معراج دی رات ہوئے تے نبی پاک معراج کر کے تازے تازے آئے ہوں تے اے اس طرح کر کے گٹھڑی چکی ہوئے تے پیچھے لونڈی نے کملی دا کونا پکڑیا ہوئے گلی مکے دی ہوئے سرکار اگے کے جا کے یہودی دا دروازہ کھڑکایا او نیند خمار چ اکھیاں مال دا باہر آیا نبی پاک وال ویکھ کے بڑے غصے نہ کہنے لگا محمد پھر آ گئے میں تینوں بڑی بار آکھیا میرے گھر نہ آیا کر میں تیرا کلمہ نہیں پڑھنا نبی پاک نے فرمایا میں تینوں کلمہ پڑھانا آیا ہی نہیں کہنے لگا کدھر آئے ہو نوجوانوں اس طرح کر کے نبی پاک نے اپنی کھنڈ دے پیچھے دی نوکرانی سامنے کھڑی کیتی تے کھڑا کر کے نا تے حضور نے فرمایا کہ تیری لونڈی ہے ایک چھٹی لے کے گئی 3 کر آئی اینو بخار بڑا تھی اینو ماری نہ میں دی سفارش کرن آیا ہن اے دے ول نہ ویکھی میرے ول ویکھی میں آیا نا تے اینو ماری نہ میں آیا نا سبحان اللہ تے جے نال اے آ جائے اونوں تے رب نے بھی کچھ نہیں کرنا
آخیا میں یہ نال آیا نا تے جہد نال آ جائے انہوں تے رب بھی کچھ نہیں کہندا آخیا نہ ماری ہن نہ ماری میں آیا نا یہ نال اس یہودی نے ایک باری گٹری ایک باری حضور تے ایک باری نوکرانی ول ویکھیا تے کہن لگا گل بعد چ کرانگے پہلے یہ دسو کدھر معراج کر کے تے نہیں آئے سرکار یہودی ول ویکھ کے فرماون لگے تینوں کنے دسیا میں تے اجے صدیق نو نہیں دسیا میں تے اجے ہن معراج کر کے آیا کہن لگا انج کر کے آئے نا فرمایا ہن کر کے آ رہا